السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ اللهم رب زدني علما۔ اللهم رب زدني عملا۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار آمنت بالله صدق اللہ العظیم۔ مومن چاپے کر دینے ماہ رمضان دی آمد تے، ماہ رمضان دی آمد تے مومن چاپے کر دینے ماہ رمضان دی آمد تے، ماہ رمضان دی آمد تے تک تک سینے ٹھار دینے سونے مہمان دی آمد تے، ماہ رمضان دی آمد تے رحمت برکتاں رب والوں آئیاں نے، بدیاں برائیاں دیاں ہونیاں صفائیاں نے، اے رحمت برکتاں مولا والوں آئیاں نے، بدیاں برائیاں دیاں ہونیاں صفائیاں نے، سب ہی گناہ پہ جھاڑ دینے ماہ غفران دی آمد تے، ماہ رمضان دی آمد تے بہشت سجائی تالے دوزخاں نو لائے نے، پروٹوکول اللہ روزے داراں نو عطائے نے، بہشت سجائی تالے دوزخاں نو لائے نے، پروٹوکول اللہ روزے داراں نو عطائے نے، سب ہی قرآن پہ پاڑ دینے ماہ قرآن دی آمد تے، ماہ رمضان دی آمد تے روزے داراں تائیں جد پیاس لگ جاندی ہے، اللہ والو جنتاں دی آس لگ جاندی ہے، اللہ والو جنتاں دی آس لگ جاندی ہے، بھوک تے پیاس پہ جار دینے ماہ سیام دی آمد تے، ماہ رمضان دی آمد تے سبحانی اے مہینہ آیا رب نو مناون لئی، سبحانی اے مہینہ آیا رب نو مناون لئی، سیری افطاریاں کرن کراون لئی، مومن کوششاں کر دینے، مومن کوششاں کر دینے ماہ رحمان دی آمد تے، ماہ رمضان دی آمد تے مومن چاہے کر دینے ماہ رمضان دی آمد تے، ماہ رمضان دی آمد تے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ احکم الحاکمین دی بابرکات ذات واسطے خاص۔ شور کٹا کے نا ہلکی جی ایکو چلا دیو۔
انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ۔ میرے اور تساں دے محبوب پیغمبر آمینہ دے لال پیکرے حسن و جمال سیما دے ویر بدر منیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے خاص۔ دوستو، بھائیو، بزرگوں، پردے اندر بیٹھ کر کے سماعت فرمانے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے جس اللہ نے سانو دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ پاک ساڈا آنا مل بیٹھنا قرآن و حدیث دیاں باتاں سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ آج دس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دا اہتمام کرنے والے، انتظام کرنے والے، جنہ دوست احباب محنت کی تھی، کوشش کی تھی، کاوشاں کی تھیاں، اللہ قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ قرآن پاک دی ایک آیت دے اندروں کچھ حصہ میں تس احباب دے سامنے تلاوت کیتے، جی دے اندر اللہ رب العالمین اعلان فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے دنیا والے نو اعلان فرما دیو، یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ فرمایا اے ایمان والےو، توبہ کرنی اپنے خالق دے سامنے، غلطی ہو گئی، گناہ ہو گیا، کوتاہیاں ہو گئیاں، اپنے خالق اور مالک دے سامنے آ جانے، عاجزی والے ہتھاں نو اٹھا لینے، اکھیاں گلیاں کرو، بلیاں ٹلیاں کرو، اللہ غلطی ہو گئی، اللہ گناہ ہو گیا، آئندہ تو میں وعدہ کرنا خالقہ، آئندہ واسطے اے غلطی نہیں کرانگا، توبۃ نصوحا، اپنے خالق دے کولوں گناہاں دی پکی اور سچی توبہ کرنی۔ اور فرمایا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم، قریب ہے کہ تہاڈا خالق، قریب ہے کہ تہاڈا مالک تہاڈیاں غلطیاں نو دور کر دے وے، تہاڈے گناہاں نو تہاڈے تو دور فرما دے وے، وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارِ، تہاڈیاں غلطیاں نو دور کر کے، تہاڈے گناہاں نو دور کر کے تہانوں ایسی جنت دا داخلہ عطا فرماوے جس جنت دے نیچیوں نہراں چل دیاں نے، جس جنت نو اللہ نے مومنہ واسطے تیار فرمایا۔ حضرات، رمضان المبارک دا مقدس مہینہ اللہ پاک دا مہمان بڑی ہی تیزی دے نال اپنے سفر دی طرف رواں اور دواں ہے۔ اللہ پاک نے ساڑی زندگی دے اندر ایک سنہری موقع اور لے کے آندا، کیوں نہ ہوئے اسی اس موقع نو غنیمت سمجھ کے اپنی غلطیاں دی، اپنے گناہاں دی، اپنے خالق اور مالک دے کولو توبہ کر لئیے۔ اللہ بڑے گناہ ہو گئے، اللہ سارا سالی غلطیاں کیتیاں، اللہ سارا سالی غریب یتیم مسکین تے ظلم کردہ رہا، پر مالکا آج میں تیرے دروازے تے آ گیا، اللہ میں آج سوالی بن کے آ گیا، اللہ میں توبہ کرنا، آئندہ واسطے گناہ نہیں کرانگا۔ زانیے اپنے رب کو توبہ کر لا، اللہ آئندہ واسطے زنا نہیں کرانگا۔ کوئی شرابیے اپنے خالق دے کو توبہ کر لے، اللہ ایک مرتبہ تو معاف فرما دے،
آئندہ واسطے شراب نہیں پیاں گا۔ حضرات توجہ کرنا، غور کرنا، اس سے حوالے دے نال میں چند باتاں تانوں سمجھا کر کے جاواں گا۔ میری دلی دعا ہے اللہ پاک مینوں صحیح معنی اندر حق تے سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک سانو پکی اور سچی توبہ کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا دعویٰ کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ اللہ رب العالمین اپنے کلام الہی اندر اعلان فرما دینے، اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بدخاء بدر الدجا شمس الضحیٰ خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اے میرے پیغمبر اے دنیا والے انو اعلان فرما دیو۔ اللہ جی کا دا اعلان فرمانے فرمایا یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا، فرمایا اے ایمان والے ہو اپنے خالق دے کولو ڈر جاؤ، اے ایمان والے ہو اپنے رب دے کولو پکی اور سچی توبہ کر لو۔ اے غلطی ہو جاندی ہے، انسان خطا کار ہوندا وے، انسان تے ہے ہی غلطیاں دا پتلا، ابن آدم تے ہے ہی خطا کار، لیکن میرے پیغمبر نے فرمایا بہترین خطا کار او بندہ ہے جیڑا گناہ کرن تو بعد اپنے خالق دے دروازے تے آ جاندا ہے، جیڑا غلطی کرن تو بعد اپنے مالک دے دروازے تے آ جاندا ہے، آ کے آکھیا کر کائنات دے ربا اللہ غلطیاں ہو گئیاں، اللہ کو تاغیاں ہو گئیاں، اللہ بھول چک دے اندر گناہ ہو گیا، اللہ جے تو مینوں معاف نہ کیتا اللہ میں تے خسارہ پانا لے چو جاواں گا، اللہ اگر تو مینوں معاف نہ کیتا اللہ میں تے گھاٹا پانا لے چو جاواں گا۔ اللہ دے قرآن دے اور مقام سماعت فرما لو، اے کئی بندے دنیا تے دل لا کے اپنے خالق نو ویسے ہی بھول گئے نے، اے کئی بندے دنیا دی سر سبز و زمین ویکھ کر کے اے سر سبز و شاداب زمین دے ٹکڑے ویکھ کے اپنے خالق نو ویسے ہی بھول بیٹھے نے۔ اللہ فرماتے نے دنیا دی حقیقت بیان کر کے اللہ نے آخرت دا ذکر فرمایا، فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونھا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملھا وتری الناس سکارى وما هم بسکارى ولکن عذاب اللہ شدید۔ اللہ رب العالمین اعلان فرما دینے فرمایا اے لوگو اپنے خالق دے کولو ڈر جاؤ، یا ایھا الناس اتقوا ربکم، اے کائنات والے ہو اپنے خالق دے کولو ڈر جاؤ، اپنے مالک دے کولو ڈر جاؤ۔ ان زلزلۃ الساعۃ شیء عظیم، بے شک قیامت دا زلزلہ بڑا خطرناک زلزلہ ہے۔ یوم ترونھا تذہل کل مرضعۃ عما ارضعت، فرمایا کائنات والے ہو قیامت دا زلزلہ اتنا خطرناک ہوئے گا، اے قیامت دیاں سختیاں ویکھ کر کے ماں اپنے بچے نو دودھ پلان تو دوڑ جائے گی۔ اوے جانتے ہو جندراکے دے رہن والے ہو، ارد گرد تو آنے والے میرے معزز مہمانوں، ماں اپنے بچے دے نال کتنا پیار کر دیے، ماں تے ہر ویلے دعا کر دی کائنات دے ربا اللہ میرے لال نو بھوک نہ لگے، اللہ میرے لال نو دھوپ نہ لگے، اللہ مینوں دکھ آ جاوے پر میرے لال نو کچھ نہ ہوئے، اللہ میریاں ساواں بھی میرے پتر نو لگ جاون پر میں اپنے پتر دا دکھ نہیں ویکھ سکدی۔ فرمایا قیامت دیاں سختیاں اتنیاں ہون گیاں، قیامت دا زلزلہ انج دا ہوئے گا، ماں اپنے بچے نو دودھ پلان تو دوڑ جائے گی، وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا، فرمایا قیامت دیاں سختیاں ویکھ کے ہر حمل والیاں اپنے حمل ہی گرا
دین گیا وَتَرَنَّاسَ سُکارا میرے محبوب پیغمبر نو اللہ فرما رہے نے فرمایا تسی لوگاں نو ویکھو گے انج لگے گا جی میں لوگ پاگل ہو گئے نے جی میں ندیاں عقلیں خراب ہو گئیاں نے جی میں نو سمجھ نہیں آندی ہن کرنا کیے وَمَا هُمْ بِسُکَارَا حالانکہ او پاگل نہیں ہوئے ہون گے اللہ ندیاں کلاں بھی ٹھیک ہون گیا اللہ نہ دے ذہن بھی کم کر دے ہون گے پھر پاگلاں دی طرح کیوں دوڑ دے ہون گے فرمایا وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ تیرے رب دے عذاب دی شدت عالمین جدا ہوئے گا اے لوگاں نو پتہ ہی نہیں چلے گا اسی کی کرنا انج پھرن گے جی میں پاگل ہو گئے نے ندیاں کلیں خراب ہو جان گیا اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها فرمایا قیامت دا زلزلہ فرمایا قیامت دا زلزلہ اتنا خطرناک زلزلہ ہوئے گا اللہ دی زمین نو ہلا دیتا جائے گا اے زمین نو چنجولیا جائے گا اے زمین اپنے تمام دے تمام بوجھ باہر نکال دے گی اے زمین اپنے خزانے باہر نکال دے گی اے کتے سونے دا ٹگ لگا پہ ہے اے کتے چاندی دا ٹگ لگا پہ ہے اے کتے ہیرے تے جواہرات دے ٹیر لگے پینے آج کئی بندے نماز نہیں پڑھ دے کئی بندے اپنے خالق دے دروازے تے نہیں آندے اے کئی بندے آج بھی توبہ نہیں کر دے او مینوں دس نہ کس دن دا انتظار پیا کرنا ہے اے مینوں دس تے سی کس زلزلے دا انتظار کرنا ہے کہ او زلزلہ آئے گا میں اپنے خالق دے سامنے جھک جاواں گا اے کس طوفان دا انتظار کرنا ہے کہ او طوفان آئے گا میں اپنے خالق دے دروازے تے چلا جاواں گا کتے انج نہ ہووے تو اپنے مالک نو راضی رکھے کتے انج نہ ہووے تو توبہ دا سوال نہ کرے پھر زلزلہ سب تو وڈا جاوے طوفان سب تو وڈا جاوے اس واسطے آج جی آجا اپنے خالق دے دروازے تے آج جی اپنے مالک نو منا لینے ہو فرمایا وقال الانسان ما لها اے انسان ویکھن گے اے بندے ویکھ کے حسرت کرن گے اے او مال جس مال دی وجہ تو میں اللہ دی زمین تے ظلم دے پہاڑ ڈاندا رہیا وا اے تے او مال جس مال دی وجہ تو میں رب دی زمین تے رہ کے اللہ دیاں بغاوتاں کردا رہیا وا اے تے او مال جس مال دی وجہ تو میں اپنے بھرا دے سینے وچ گولیاں ماردا رہیا وا اج اس مال دا کوئی وارث نظر نہیں آندا اج اس مال دا کوئی مالک نظر نہیں آندا وقال الانسان ما لها انسان تو حسرت کرے گا اج ایندا کوئی والی وارث ہی نظر نہیں آندا اس واسطے آؤ اپنے خالق نو منا لینے ہو آؤ اپنے مالک نو آج ہی منا لینے ہو اے صحیح مسلم اندر روایت موجود ہے میرے آقا فرماتے ہیں الصلوات الخمس والجمعۃ الی الجمعۃ والرمضان الی الرمضان مکفرات میرے آقا فرماتے ہیں کائنات دے لوگوں ایک دن دے اندر 5 نمازاں ادا کرنا ہو ایک دن دے اندر 5 نمازاں پڑھنا ہو یعنی کہ فجر دی نماز جڑے بندے جماعت دے نال ادا کیتی ہے پھر ظہر دی نماز بھی جماعت دے نال ادا کر دے میرے آقا فرماتے ہیں فجر اور ظہر تو لگ کے فجر تے ظہر دے درمیانی جتنے بھی چھوٹے گناہ ہون گے کائنات دا رب اپنی رحمت نال ہی معاف کر دے گا پھر عصر دی نماز بھی آ کر کے مسجد اندر ادا کر دائے میرے آقا فرماتے نے اے 2 نمازاں پڑھن دی برکت دے نال ظہر تے عصر دے درمیانی جتنے بھی چھوٹے گناہ ہوں گے کائنات دا رب اپنی رحمت دے نال ہی معاف کر دے گا فرمایا الجمعۃ الی الجمعہ فرمایا 2 جمعے جڑا بندہ پڑھ دے یعنی کہ آج تسی مسجد اندر آئے جے خطبہ جمعۃ المبارک سماعت فرما رہے ہو اگلی باری اللہ توفیق دے تے دوبارہ آنے یا انج کہہ لو پچھلا جمعہ تسی ادا
عطا کیتا اج پھر تانوں رب ہمتاں تے طاقتاں دتیاں مسجد اندر آ گئے اے دو جمعے جڑا بندہ ادا کر دے میرے آقا فرماندے نے دو جمعے پڑھن دی برکت دے نال اے جتنے بھی گناہ ہفتے دے دوران ہون گے کوئی گناہ ہفتے والے دن ہویا کوئی گناہ اتوار والے دن ہویا کوئی گناہ جمعرات والے دن ہویا میرے آقا فرماندے نے دو جمعے پڑھن دی برکت دے نال اللہ تمام دے تمام چھوٹے گناہ خانوں اپنی رحمت دے نال معاف فرما دے گا اور فرمایا الرمضان الی الرمضان فرمایا جڑے بندے دی زندگی دے اندر ایک مرتبہ رمضان المبارک دا مہینہ آ گیا پھر اللہ نے توفیق دیتی اگلے سال دوبارہ رمضان آیا اے تے میرے رب دی رحمت دیاں گلاں خودیاں نے اے تے میرے رب دی پروردگار دی رحمت دیاں باتاں خودیاں نے اللہ توفیق دے وے تے زندگی دے اندر رمضان آوندا ہے میرے آقا فرماتے نے ایک مرتبہ رمضان المبارک دا مہینہ آیا پھر اگلے سال اللہ نے توفیق دیتی اے زندگی دے اندر پھر رمضان دا مہینہ آ گیا اے تے میرے پروردگار دی رحمت دیاں گلاں خودیاں نے اے کئی انج دے بھی خین پچھلے رمضان المبارک دے اندر ایتھے موجود سن لیکن آج انہاں دے چہرے نظر نہیں آ رہے اے تے انج بھی ہوندا وے پچھلے رمضان دے اندر ماں سحریاں پکا کے دیا کر دی لیکن رب دا مہمان تے دوبارہ آ گیا پر اس ماں دا مکھڑا تے نظر نہیں آندا اے کئی تے انج اے پچھلے رمضان دے اندر بھائی نے کٹھیاں سحریاں کرنیاں کٹھیاں افطاریاں کرنیاں اج رمضان المبارک دا مہینہ تے آ گیا پر انہاں ویراں تے مکھڑے نظر نہیں آندے اے کئیاں دے باپ ٹر گئے اے رمضان دی آمد تے بٹورے باپیاں دیاں بڑیاں یاداں دیاں نے اے ٹر جان والیاں دیاں بڑیاں یاداں ستاں دیاں نے میرے آقا فرماتے نے زندگی دے اندر ایک مرتبہ رمضان المبارک دا مہینہ آیا پھر اگلے سال دوبارہ رمضان دا مہینہ آیا میرے آقا فرماتے نے دو رمضان جن زندگی دے اندر آئے انہیں انہاں مہینیاں دی قدر کی تھی اس رمضان دی قدر کر کے اپنے خالق نو مناندا رہا انہاں مہینیاں دی قدر کر کے اپنے رب دے سامنے روندا رہا انہاں مہینیاں دی قدر کر کے اپنے خالق دے سامنے سجدے کرتا رہا میرے آقا فرماندے نے دو رمضان دے مہینیاں دی برکت دے نال اللہ تمام دے تمام اے جتنے بھی سال اندر گناہ ہوں گے اے چھوٹے گناہ خانو میرا اللہ اپنی رحمت دے نال ہی معاف کر دے گا اس واسطے نوجوانو آؤ آج تو اپنے خالق نو منا لینے ہو اپنے رب دے سامنے سجدہ کر لینے ہو کتے انج نہ ہوئے آوی رمضان انجی گزر جاوے اللہ سونے غلطیاں بڑیاں ہو گئیاں اللہ کمزوریاں بڑیاں ہو گئیاں اللہ گناہ بڑے کر لینے اللہ غلطیاں دے ٹیر لے کے آ گئے اللہ دروازے تے جاواں گے اللہ اگر تو ساڈیاں غلطیاں ولے ویکھ کے اے رحمت دے کلم نہ پھیرے اللہ اسی تے خسارہ پانا لے جو ہو جاواں گے توجہ کرنا غور کرنا حدیث پاک اندر آندے میرے آقا فرماتے نے کائنات دے لوگو اے جڑا بندہ گناہگار بندہ ہندے اے جڑا بندہ خطا کار ہندے جڑا بندہ گناہ کر لیندے تے جدو غلطی کر کے انہوں احساس ہندے اے جدو غلطی کرن تو بعد انہوں احساس ہندے یار میں تے گناہ کر بیٹھا ہوں یار میں تے اپنے خالق نو ناراض کر بیٹھا ہوں جدو گناہ گار بندہ اللہ دے دروازے تے آندے اے جدو گناہ کر کے بندہ رب نو منان واسطے آندے میرے آقا فرماندے نے اللہ نو اے بندہ بڑا چنگا لگدا اے بندہ نرم تے گرم بستر چھڑ کے اپنے خالق دے در دی طرف آندے اللہ پاک اپنا عرش چھڑ کے ایسے بندے دے قریب آ جاندے نے اے بندہ گناہاں دیاں پنڈاں لے کے اپنے خالق دے در دی آندے اللہ پاک اپنے رحمتاں دے سمندر لے کے اے دے قریب آ جاندے نے فرمایا جدوں بھی بندہ اپنے رب نو پکار دے اللہ پاک بندے نو اودوں یاد کر دے نے اللہ پاک نو بندہ دنیا تے رہ کے پکار دے کائنات دا رب عرش تے فرشتیاں تے اندر بندے نو پکار دے اللہ تے اتنی محبت کرنے والے اللہ تے اتنا معاف کرن دے بہانے بنانے والے اللہ تے گل گل اعلان فرماندے نے فرمایا ہے کوئی بندہ جڑا آج
ساڈے در تے آ جاوے میں کائنات دا رب نو اپنی رحمت دے نال ہی معاف فرما دیواں۔ آؤ ایک اور حدیث پاک سناواں، میرے آقا فرماندے نے کائنات دے لوگو، نبی پاک دے اصحاب تشریف فرمانے، میرے پیغمبر نے اپنے صحابہ دے اندر بیٹھ کے اے تذکرہ کیتا آخرت دیاں سختیاں دا، میرے پیغمبر نے صحابہ دے اندر بیٹھ کے اے تذکرہ کیتا قیامت والے دن دا۔ آقا فرماندے نے میرے صحابہ قیامت دیاں سختیاں بڑیاں نے، آقا فرماندے نے آخرت دیاں سختیاں بڑیاں نے، میرے آقا فرماندے نے توبہ کر لو، اپنے گناہ دنیا تے رہ کے اپنے خالق دے کولوں معاف کرا لو نا۔ میرے پیغمبر نے اتنیاں باتاں کیتیاں، میرے پیغمبر دی مجلس دے اندر ایک میرے پیغمبر دا غلام ہے، اے میرے مصطفیٰ دیاں باتاں سنی جا رہے ہیں تے زاروں کی تار آنسو بہائی جا رہے ہیں، اے میرے پیغمبر دیاں گلاں سنی جا رہے ہیں، زاروں کی تار روئی جا رہے ہیں، اے روندیاں روندیاں بے ہوش ہو کے زمین تے گر گیا، اے بے ہوش ہو کے جدو زمین تے گریا میرے پیغمبر دے صحابہ نے اٹھا کے انہاں نو انہاں دے گھر اندر چھڑ کے آندا، اے 2-4 دن گزرے نے، میرے سونے نبی نے صحابہ دے اندر نظراں ماریاں، آقا فرماندے نے اے میرے صحابہ میرا فلانا یار نظر نہیں آندا، میرا فلانا غلام نظر نہیں آندا، میرا فلانا دیوانہ تے پروانہ نظر نہیں آندا۔ نبی پاک علیہ السلام نو دسیا گیا، آکھیا سونیا محبوبا جس دن تسی آخرت دیاں سختیاں دے بارے دسیا، اے جس دن تسی قیامت دیاں سختیاں دا ذکر فرمایا، اس دن تو ہی تہاڈا یار تے بیمار ہو گیا، او دن دا میرا یار تے بڑا بیمار ہے۔ میرے سونے نبی نے اپنے یاراں نو نال لے لیا، آقا فرماندے آؤ میرے صحابہ آپا جا کے اوندا پتہ تے کر کے آئیے۔ اس حدیث تو پتہ لگ دے اگر کوئی بندہ بیمار ہو جاوے، اگر کوئی بیماری والے بستر تے لیٹ جاوے، ان دی بیماری واسطے بھی جایا کر، ان دی عیادت واسطے جایا کر، ان دی بیمار پرسی کرن واسطے جایا کر، اے بھی میرے حضور دی سنت ہے۔ میرے نبی نے اپنے صحابہ نو نال لے لیا، چل دیاں میرے سونے نبی نو اس نوجوان دے دروازے تے چلے گئے، میرے پیغمبر نے دروازہ کھٹکھٹایا، اجازتاں لئیاں تے اندر داخل ہو گئے۔ آقا فرماندے نے اوے میرے یار، نبی پاک نے نظراں ماریاں، اے 2-4 دن دیاں تے باتاں نے، میرے سونے نبی نے جدو ویکھیا اپنے غلام نو، نبی دا غلام سوک کے اے منجی دے نال منجی ہو گیا، اے اتنا کمزور ہو گیا اے دے کولو اٹھیا بھی نہیں جاندا۔ میرے سونے نبی دیاں اکھاں برس گئیاں، اکھاں دے وچوں رحمت والے آنسو آ گئے۔ آقا فرماندے نے اوے میرے یار ذرا دس تے صحیح تینوں کی ہویا ہے؟ اللہ سبحانہ تو حضرت جبرائیل نو دس کے میرے محبوب پیغمبر تے بھیج دیتا وے۔ حضرت جبرائیل علیہ السلام آ گئے، آن کے عرض کر دینے سونے اے جڑا تہاڈا غلام ہے انہیں رب دے کولوں مانگ کے بیماریاں لے لیاں۔ آقا فرماندے نے اوے میرے غلام کتے تو اپنے رب دے کولوں مانگ کے بیماریاں تے نے لیاں؟ رو کے عرض کردا سونے محبوبا جس دن تسی آخرت دا ذکر فرمایا، اے جس دن تسی قیامت دیاں دن دیاں سختیاں بیان کیتیاں نے، میں اپنے پلڑے تے اندر نظراں ماریاں، مینوں میرے پلڑے تے اندر نیکیاں کم گناہ زیادہ نظر آئے، تے میں اوتن ہی اپنے رب نو آکھ دیتا، میں آکھیا کائنات دے ربا اللہ گناہگار بڑھاواں، اللہ خطا کار بڑھاواں، اللہ بڑیاں غلطیاں ہو گئیاں، اللہ بڑے گناہ ہو گئے، اللہ میں تے اپنے گناہاں دی سزا آخرت اندر نہیں لے سکدا، اللہ میریاں غلطیاں دیاں سزاواں اے مینوں دنیا تے ہی دے لے، اللہ مینوں دنیا تے سزا دے لے، اللہ مینوں دنیا تے بیماری لگا دے۔ محبوبہ میں اے سوال کر دیتا ہوں، میں اپنے گناہاں والے ویکھ کے اپنے رب دے کولوں مانگ کے بیماریاں لے لیاں، تے میرے سونے نبی نے فرمایا، آقا فرماتے نے اوے میرے یار تو اے سوال نہیں سی کرنا، بلکہ جتھے اے سوال کیتا تو اپنے رب دے کولوں سوال کردا، تو آکھدا کائنات دے ربا اللہ بڑیاں غلطیاں ہو گئیاں، اوے جندراکے والے ہو اج آئے تے اللہ والوں بیٹھے ہو، اج رب والوں کٹھے ہو کے بیٹھے ہو، مینوں اللہ دی رحمت تے یقین ہے، مینوں اللہ دی رحمت تے یقین ہے، اے جتنے سر تے نال سر جوڑ کے بیٹھے ہو اللہ دے کولوں جدوں سوال کران گے اللہ دی رحمت جوش اندر ضرور آئے گی، اللہ ساڈی معافی ضرور، اللہ پاک سانو معافیاں ضرور دیواں گے، اللہ ساڈی توبہ نو ضرور قبول کرن گے۔ اج اسی بھی
نبی آکھ لینے ہو نبی پاک دا غلام آندہ سونے آؤ جدو پلڑے تے اندر نظرہ ماریاں میں تے گناہگار ہی بڑھاواں میں تے خطا کار ہی بڑھاواں میں اپنے رب دے کولوں کہہ کے بیماریاں لے لیاں بلکہ میرے نبی فرماندے نے میرے صحابی تو جتھے اے جملے بولے سر اوتھے اے جملے بول دیندا اللہ بڑیاں غلطیاں ہو گئیاں اللہ بڑیاں خطاواں ہو گئیاں اللہ بڑے گناہ ہو گئے اللہ بڑے گناہگار ہو اللہ تو مینوں اپنی رحمت دے نال ہی معاف کر دے اللہ تیری رحمت دے علاوہ اللہ تیرے دروازے تو علاوہ کوئی اور بھوکا نظر نہیں آندا تو اپنے رب دے کولوں معافی دا سوال کردا کائنات دا رب تیریاں غلطیاں نو اپنی رحمت دے نال ہی معاف کر دیندا میرے آقا فرماندے نے میرے صحابی جتھے تو یہ دعا کیتی اللہ مینو بیمار کر دے اللہ بڑیاں غلطیاں ہو گئیاں اللہ میں آخرت اندر سزاواں نہیں لے سکدا اللہ مینو دنیا تے سزا دے لے فرمایا میرے صحابی جتھے تو اے گل کیتی اے دعا کیتی اوتھے تو دعا کرنی سی اللہ غلطیاں بڑیاں ہو گئیاں اللہ کوتاہیاں بڑیاں ہو گئیاں اللہ گناہ بڑے ہو گئے اللہ بڑیاں کمزوریاں نے اللہ اپنی رحمت دے نال مینوں معاف کر دے معافی دا سوال تو کردا توبہ دا سوال تو کردا تیرے گناہاں نوں کائنات دا رب اپنی رحمت دے نال ہی معاف فرما دیندا تے اس واسطے ابن آدم دی اولاد خطا کار ہے گناہ ہو جاندہ ہے غلطی انسان دے کولو ہو ہی جاندی ہے لیکن اللہ دے کولو بھول کے بھی کدی بیماریاں دا سوال نہیں کرنا بلکہ آکھنا اللہ تیری رحمت جوش اندر آئے گی اللہ میں بڑا گناہ گار ہاں اللہ میں بڑا ہی خطا کار ہاں اللہ گناہ ہو گیا اللہ بھول چک کے کمیاں ہو گئیاں اللہ تو مینوں اپنی رحمت دے نال معاف کر دے اللہ دے کولو توبہ دا سوال کرنا تیرا کام میں تیرے گناہاں نو معاف کر میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ آمینہ دے لال نال محبت دا دعویٰ کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا ہو میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہو اے سنن نسائی شریف اندر روایت موجود ہے میرے پیغمبر نے اعلان فرمایا ہو آقا فرماتے ہیں اے میرے پیارے صحابہ بنی اسرائیل دے دور دا واقعہ ہو آقا فرماتے ہیں ایک بندہ اللہ دی زمین تے رہ کے ہر ویلے رب دیاں بغاوتاں کر دے ہر ویلے اپنے رب دیاں نافرمانیاں کر دے ہر ویلے اپنے رب دے سامنے چکن دی کوشش ہی نہیں کردا ہر ویلے غیراں دے سامنے سر جھکان دے اے کدی بھی اینوں احساس نہیں ہویا میں تے بڑا گناہگار ہوں میں تے بڑا خطا کار ہوں اے ساری زندگی اللہ دیاں بغاوتاں کردیاں زندگی گزار دیتی ایک دن بیٹھیاں سوچ آئیے تے سوچ دا پتہ کیے اپنے گریبان اندر نظرہ ماریاں اے نظرہ مار کے سوچ دے تے رو پیندے آندہ اوے بندے آؤ ساری زندگی اپنے رب دیاں بغاوتاں کردیاں گزار دیتی اے ساری زندگی اپنے رب دیاں نافرمانیاں کردیاں گزار دیتی ہے اے سوچدا اپنے پتراں نو جمع کر لیندے اپنی اولاد نو جمع کر کے کہندے اوے میرے او پترو میں ساری زندگی اندر نظرہ ماریاں نے اے میں ساری زندگی دا حساب کیتا وے ساری زندگی رب دیاں نافرمانیاں دے علاوہ میری زندگی اندروں کچھ مینوں نظر نہیں آیا اے ساری زندگی رب دیاں بغاوتاں دے علاوہ میری زندگی اندروں مینوں کچھ نظر نہیں آیا آندا اوے میرے او پترو میری وصیت تے عمل کرے آجے اے جدوں میں دنیا تو مر جاواں دنیا تو رخصت ہو جاواں تے مینوں قبر اندر نہ دفنایا جے مینوں کفن نہ دیا جے بلکہ جدوں میں مر جاواں میری میت نو لاش نو انج رکھ کے اے لکڑیاں سٹ کے میری میت نو جلا کے راکھ بنا دینا میری میت نو ساڑ دینا ساڑ کے ایدی سوا نو سمندراں دے اندر سٹ دینا ایدی سوا نو ہواواں دے اندر اڑا دینا لیکن نوجوانو جندراکے والے ہو ہندا اوے جو میرا اللہ چاہے ہندا اوے جو میرا پروردگار چاہے انہیں اپنے پتراں نو وصیت کیتی ہے اے تھوڑے دن گزرے بندہ مر گیا دنیا تو رخصت ہو گیا ایدے پتراں نے باپ دی وصیت دے مطابق جانتے ہو جدو بندہ دنیا تو رخصت ہوئے اولاد نو جو بھی وصیت کیتی جاوے پتر باپ دی وصیت دے مندے نے پتر
پیغمبر باپ دی وصیت نو مندے ضرور نے لیکن اے دے پتراں نے ابے دی وصیت دے مطابق نہ ہو اے دی لاش نو رکھیا لکڑیاں رکھ کے اے دی میت نو جلا دیتا ہو اے دی میت دی سوا تے راکھ بنا لئیے اے دی راکھ نو سمندراں دے اندر سٹ دیتا ہو اے دی راکھ نو ہواواں دے اندر اڑا دیتا ہو تے جدو اڑایا نا اللہ جو چاہے ہوندا ہوئے اللہ نے پانی نو حکم دیتا ہو اے دی سوا نو کٹھیاں کیتیا جاوے اللہ نے ہواواں نو حکم دیتا ہو کیونکہ میرا پروردگار ہواواں تے گھومتا کرنے والا ہو میرا اللہ پوری دنیا تے گھومتا کرنے والا ہو میرے اللہ نے پانی نو تے ہواواں نو حکم دیتا ہو اے دی راکھ نو کٹھا کیتا جاوے اے دی سوا نو کٹھا کیتا گیا ہو اللہ نے انج کر کے بندہ بنا کے اپنے سامنے کھڑا کر لیا ہو میرے نبی دے غلام سنی جا رہے نے میرے پیغمبر اپنی زبان وچ ارشاد فرمائی جا رہے نے آقا فرماتے نے میرے صحابہ بندہ بنا کے اللہ نے اپنے سامنے کھڑا کر لیا ہو تے جدو بندہ بنا کے سامنے کھڑا کیتا ہو اے دے کولو میرے اللہ نے سوال کیتا ہو آکھیا اوے میرے بندے ذرا دس تے صحیح تو اے کام کیوں کیتا ہو اے نظراں جھکا لیاں سر نیواں کر لیا ہو تے رو کے آندا کہنا تے ربا اللہ سونیا ساری زندگی اندر نظراں ماریاں ہو اللہ تیریاں بغاوتاں کردا رہیا ہوں اللہ ساری زندگی اندر نظراں ماریاں ہو اللہ تیریاں نافرمانیاں کردا رہیا ہوں اللہ تیری زمین تے بڑے بڑے ظلم دے پہاڑ ٹاندا رہیا ہوں کہنا تے ربا اللہ میں سوچیا ہن ساری زندگی جو اللہ دیاں بغاوتاں کیتیاں نے آخر کیڑا منہ لے کے اپنے رب دے سامنے جاواں گا اے کیڑا چہرہ لے کے اپنے خالق نو انہاں دا جواب دیواں گا اللہ میرے دل اندر تیرا ڈر پیدا ہو گیا ہو اللہ میں تیرے تو ڈر کے ایک کام کیتا ہو اللہ فرماندے نے واقعی میرے تو ڈر کے کیتا ہو آندا ہاں کہنا تے ربا اللہ میرے دل اندر تیرا ڈر پیدا ہو گیا ہو اللہ دی رحمت جوش اندر آ گئی ہے اللہ دی رحمت جوش اندر آ گئی اللہ فرماندے نے اچھا میرے بندے اگر تو واقعی میرے تو ڈر کے کام کیتا ہو جا پھر میں تینوں جہنم تو آزاد کر کے اپنیاں جنتاں دا مہمان بنا دیتا ہے اللہ فرماندے نے میرے بندے اگر تو واقعہ تانی میرے تو ڈر کے ایک کام کیتا فرمایا جا میں تینوں جہنم تو آزاد کر کے جنت دا مہمان بنا دیتا ہے وجہ کیے اللہ میں تیرے تو ڈر کے گیا اللہ میں تیرے تو ڈر گیا اللہ ساری زندگی گناہ کردا رہا اللہ ساری زندگی تیریاں نافرمانی اندر گزار دیتی اللہ کدی سیدھے رستے تے آیا ہی نہیں بندیاں نو ظلم دی چکی اندر پیسدا رہا اللہ تیری زمین تے ظلم دے پہاڑ ٹاندا رہا اللہ آخری ویلے تے اندر تیری یاد آ گئی اللہ میں سوچیا کیڑا منہ لے کے اپنے رب دے سامنے جاواں گا اللہ دل اندر ڈر آیا تے کم کیتا اللہ تو مینوں معاف فرما دے اللہ فرماندے نے جا میرے بندے میں تینوں جہنم تو آزاد کر کے جنت دا مہمان بنا چھڑیا ہے اس واسطے اپنے خالق دے کولو ڈریا کرو اپنے رب نو آکھیا کرو اللہ ساری زندگی ماضی والے اللہ بڑیاں بڑیاں تے ظلم کیتا اللہ بڑیاں بڑیاں تے زیادتیاں کیتیاں اللہ بڑیاں کمیاں ہو گئیاں اللہ بڑیاں خطاواں ہو گئیاں اللہ بڑے گناہ لے کے آئے ہیں ایک باری ٹلے منہ کر کے اپنے خالق نو کہہ کے تے ویکھ اللہ تو مینوں اپنی رحمت دے نال معاف فرما دے معافی دا سوال کرنا تیرا کام میں معاف کر دینا رب رحمان دا کام ہے توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت دا دعویٰ کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ایک اور حدیث سناوا اے بھی حدیث صحیح مسلم اندر روایت موجود ہے میرے آقا فرماندے نے اے بھی بنی اسرائیل دے دور دا واقعہ میرے آقا فرماندے نے اے میرے پیارے صحابہ نبی دے غلام تشریف فرمانے میرے پیغمبر نے فرمایا آقا فرماندے نے میرے صحابہ ایک بندہ اللہ دیاں بڑیاں بغاوتاں کرنے والا اللہ دی زمین تے رہ کے بڑی قتل و غارت نو عام کرنے والا اللہ دی زمین تے رہ کے بڑے نجائز بندیاں دا خون بہانے والا اے جیڑا سامنے آنا تھوڑا جا اوکھا فکا ہونا سر تن تو جدا کر دینا اللہ دی زمین تے رہ کے اے بڑی قتل و غارت نو عام کرنے والا حتیٰ کہ اتنے قتل کیتے نے اتنے قتل کیتے ایک گھٹ 100 بندہ قتل کر دی
دیتا. ایک دن بیٹھیاں بیٹھیاں خیال آیا, ایک دن بیٹھیاں بیٹھیاں سوچ آئیے. اے سوچ سوچ کے تے اٹھ کے تر پیا. آندا اوے بندیا کیڑے رستے تے چلیا پھرنے, اپنے رب دیاں بغاوتاں کردا پھرنے. اے سوچ سوچی تے اٹھ کے چل پیا. اپنے وقت دے مولوی صاحب دے کول آیا, اے وقت دے عالم دین دے کول آیا. آ کے کہندا مولانا میں ایک کم 100 بندہ قتل کیتا ہے, ذرا مینوں دسو تے صحیح نا اللہ پاک مینوں اے معاف کرن گے کہ نہیں کرن گے؟ اگر میں اللہ دے کولوں توبہ دا سوال کراں اللہ میری توبہ نو قبول کرن گے کہ کوئی نہ؟ اے مولوی صاحب نے سنیا, اے کئی بندے ویسے ہی بڑے متقی ہوندے نے, اے کئی بندیاں نو علم دا ویسی ہیدا ہویا ہوندا ہے. تے مولانا صاحب نے سنیا تے سندیاں نال ہی کناں نو ہاتھ لا لے, آکھیا جا میرے دربار اندروں نکل جاؤ, جا میرے کمرے اندروں نکل جاؤ, جا میرے روم اندروں باہر ہو جاؤ. ایک کم 100 بندہ قتل کر کے آج تو میرے دربار اندر آ گئے ہیں, اے جا جلدی میری اکھاں تو دور ہو جاؤ کتے انج نہ ہوئے تیری وجہ تو اللہ مینوں بھی عذاب اندر نہ پکڑ لواں, کتے تیری وجہ تو اس جگہ تے عذاب نہ آ جاوے. انہیں سوچیا معافی دے ارادے دے نال آیا سا, انہیں سوچیا توبہ دا ارادہ لے کے آیا سا. مولانا کو نویاں گلاں سنا رہے نے. انہاں مولانا صاحب نو پکڑیا کام کر دیتا 100 بندہ اللہ دی زمین تے رہ کے 100 بندہ قتل کر دیتا. بڑے ناجائز خون بخائے نے. ایک وقت دے اور عالم دین دا انتخاب کیتا, چلدیاں چلدیاں مولانا صاحب دے کول آیا, آ کے کہن لگیا مولانا پورا ایک 100 بندہ قتل کر کے آیا, بڑے ناجائز خون بہا کے آیا, لیکن ہن ذہن اندر سوچ آ گئی ہے, ہن دل اندر خیال آ گیا اللہ دی زمین تے بڑے ظلم کر لے, ہن میں توبہ دی نیت دے نال آیا وا. تے مولانا صاحب کہن لگے اوے نوجوانو تو گناہ تے بڑے کر کے آیا پر اللہ تینوں معاف کر دیون گے, اللہ تینوں معاف کر دیون گے. او دا ایک حل لے وے, اپنا علاقہ چھڑ دے تے فلاں علاقے دی طرف چلا جا, کیونکہ اس علاقے دے اندر نیک لوگ وس دینے, اس علاقے دے اندر اللہ نو منان والے زندگی گزار دینے, اس علاقے دے اندر اللہ تے برگزیدہ بندے زندگی گزارنے نے. اپنا علاقہ چھڑ دے, اوتھے چلا جاؤ, اوتھے جا کے اپنے رب دے کولوں معافی دا سوال کر دینا, میرا اللہ تینوں ضرور معاف کر دے گا. انہیں اپنا سامان بندیا گنڈی بند لئیے, اے گٹھڑی نو اٹھایا تے سر تے رکھ لیا. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے لوگو اے صحبت دا بڑا فرق پیندا وے. اے فرمایا چنگی بیٹھک بیٹھیا کرو, جویں دی بیٹھک بیٹھو گے اوویں دا بندہ بن جاندا ہے. اے سیانے کہندے نہیں خربوزہ خربوزے والے ویکھ کے رنگ پکڑ جاندا ہے. حضرت مولا علی نے فرمایا اے جویں دے بندیاں چ بہو گے اوویں دے بن جاؤ گے. اگر چنگیاں چ بیٹھو گے اللہ تے چنگے بندے بن جاؤ گے, اگر گندیاں چ بیٹھو گے اللہ تے نافرمان بن جاؤ گے. انہاں نو مشورہ دیتا فلاں علاقے دی طرف چلے جاؤ, اس علاقے دے اندر اللہ تے نیک بندے وس دینے. انہاں اپنا سامان بندیاں گٹھڑی بند لئیے, اپنے سر تے سوار کر لئیے, اے چلدیاں چلدیاں سفر کرتے جا رہے نے. ہوندا اوے جو میرا مالک چاہے, ہوندا اوے جویں میرا پروردگار چاہے. اے رستے دے اندر مالک الموت آ گیا, اے رستے اندر موت والا فرشتہ آ گیا, آن کر کے روح نکال لئیے مر گیا. تے مردیاں اے جویں روح نکل دی پئی سی ریڑ ریڑ کے او نیک لوگاں دی بستی دی طرف جانا چاہندا ہے. اے گھٹنیاں دے پل روڑ روڑ کے انہاں علاقے دی طرف جانا چاہندا ہے. اے توبہ دی نیت لے کے اگے بدنا چاہندا ہے. اے بندہ مر گیا, روح نکال لئی گئی ہے, اپنے اللہ دے کول پیش کیتی گئی ہے. اللہ دی طرفوں ملائکہ آ گئے, اے جنت والے فرشتے بھی آ گئے, جہنم والے فرشتے بھی آ گئے. اے فرشتے آپس اندر تکرار کر دینے. جنتی کہن لگے اسی لے کے جانا, جہنمی کہن لگے اسی لے کے جانا. اے جنت والے کہن لگے توبہ دی نیت دے نال جاندا پیا سی, اے معافی منگن دی نیت دے نال جا رہا سی. جہنمی کہن لگے بڑا گنہگار ہے, اجے توبہ نہیں سی کیتی اسی لے کے جانا. اللہ دی عدالت اندر کیس لگ گیا. اللہ فرماندے نے ملائکہ کس بات دا جھگڑا؟ اللہ اے معاملہ بن گیا. اللہ فرماندے نے انج کر لو زمین نو ناپ لیا جاوے, اے زمین دی منتی کر لو. اللہ فرماندے نے زمین دی منتی کر لو. اگر نیک لوگاں دی بستی قریب ہے پھر انہوں نیک لوگ, اگر نیک لوگاں دی بستی قریب ہے یعنی توبہ والیاں دی بستی قریب ہے پھر انہوں جنت والے لے جاواں. اگر جس بستی نو چھڑ کے گناہگاراں دی بستی قریب ہے پھر انہوں جہنم والے لے جاواں.
عمر اے زمین نو ناپیا گیا۔ میرے آقا فرماندے نے اے میرے پیارے صحابہ حقیقت اندر پتہ کی ہے، حقیقت اندر جس بستی نو چھڑ کے آیا یعنی کہ گناہ گاراں دی بستی قریب سی تے نیک لوگاں دی بستی دور سی، اللہ دی طرفوں حکم ہویا، اللہ فرماندے نے زمین سنگڑ جاؤ۔ اے زمین سنگڑ گئی ہے تے جدوں منتی کیتی فیتا ماریا اے جس بستی دی طرف جا رہا سی، اے توبہ دی نیت لے کے جس علاقے دی طرف جا رہا سی او علاقہ نزدیک ہو گیا تے اس علاقے نو اللہ نے دور کر دیتا۔ اللہ پاک تے بہانے دے نال اپنے بندے نو معاف کرنا چاہندے نے۔ اللہ نے اے علاقہ اے جس علاقے دی طرف معافی منگن جا رہا سی اللہ نے قریب کر کے اپنے گناہگار بندے نو معاف کر کے جنت دا مہمان بنا دیتا ہے۔ فرمایا میرا بندہ مردیاں بھی رڑ کے اس علاقے وال جا رہا سی جس علاقے چ نیک لوگ وسدے سن۔ میرا بندہ آخری ساواں تے بھی روڑ کے انہاں لوگاں دی طرف جاندا پیا سی جتھے اللہ دے برگزیدہ بندے رہندے نے۔ اس واسطے اللہ پاک نے زمین نو کم دیتا کم ہو جا، ادھروں زمین ود گئی ادھروں زمین کم ہو گئی۔ اللہ پاک نے بہانہ بنا کے اپنے بندے نو جہنم تو آزاد کر کے جنت دا مہمان بنا لیا۔ اوے میرے بھائیو گناہ گار تے اسی بھی بڑے ہاں، خطا کار تے اسی بھی بڑے ہاں، گناہ تے ساڈے کولوں بھی بڑے ہوئے نے، لیکن ساڈی بدبختی اے ہے اسی اپنے خالق دے دروازے تے کدے آئے نہیں، اسی اپنے خالق نو آن کے کدی منایا ہی نہیں، اسی اپنے رب دے دروازے تے آ کے کدی توبہ دا سوال ہی نہیں کیتا۔ آؤ اپنے خالق نو کہہ دینے اللہ بڑے گناہ گاراں، اللہ بڑے خطا کاراں، اللہ بڑیاں غلطیاں ہو گئیاں، اللہ بڑیاں خطاواں ہو گئیاں، اللہ جے تو سانو معاف نہ کیتا اللہ اسی تے خسارہ پانا لے چو جاواں گے، اللہ جے تو سانو معاف نہ کیتا اللہ اسی تے نافرمان بندے چو جاواں گے، اللہ تو سانو اپنی رحمت دے نال معاف فرما دے۔ اللہ دی زمین تے رہ کے ایک آنسو بہا، اللہ دی زمین تے رہ کے بلیاں ٹلیاں کر، اکھیاں گلیاں کر اور اپنے خالق نو پکار، اللہ تیرے آنسو دی وجہ تو جہنم دی آگ نو ٹھنڈیاں کر دے گا، اللہ تینو جنت دا مہمان بنا دے گا۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو پہن لیجئے گلے میں کرتا محمد کی غلامی کا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔